صاحبزادہ والا شان سلطان محمد دین صاحب دست بدستہ آپ سے ملتمس ہوں خوبصورت افکار عالیہ سے ہمارے دل کو منور فرمائیں. آپ کے نعروں کی گونج میں ایک ہی نعرہ لگاؤں گا کہ تاج دارے ختم نبوت. چادریں اتار دیں. تاج دارے ختم نبوت. تاج دارے ختم نبوت. آستانِ عالیہ چھپر شریف. آستانِ عالیہ چھپر شریف. درود شریف پڑھیں سارے آباد الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونتوکلوا علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا ونذيرنا وبشيرنا ورؤوفنا ورحيمنا وكريمنا ومولانا وملجانا وموانا محمدا صلی اللہ علیہ وسلم مخبرا وآمرا فقال اللہ تبارک وتعالی فی الکلام المجید والفرقان الحمید یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود شریف ٹھیک درود شریف پڑھو حضور دی بارگاہ دے وچ. درود شریف پڑھدے کنجوسی نہ کیتی کرو. اے ایسی عبادت ہے جیڑی کدا بھی رد نہیں تھیندی. درود شریف پڑھو حضور دی بارگاہ وچ. خدا تو
تیرے پہ فیض عام کرے، اور نبی وہ ہے جو خدائی کا التزام کرے۔ بے شک سارا کچھ ہے رب دا، لیکن انتظام میرے محبوب دے ہاتھ دے وچ۔ اور کعبہ وہ کعبہ ہے جسے سجدہ خاص و عام کرے، اور میرا نبی وہ ہے جسے کعبہ بھی سلام کرے۔ میرا نبی کون ہے؟ جانو کعبہ بھی، سبحان اللہ۔ اتنے تک آ گئی اہل علم دی گل، کیونکہ فقیراں دے در تو آیا، اور بڑی خوشی تھی کہ ساؤنڈ والے بھی نسبت والے ہیں، سٹیج والے بھی نسبت والے ہیں، محفل دے اہتمام کرن والے نسبت والے ہیں، اور سنن والے نسبت والے ہیں۔ پھکی محفل نہیں، مٹھی اور ذوق والی محفل ہے۔ عزیز آپ نے مرشد کا ذکر کیتا، اگر میرا تکا ٹھیک ہے تو تھوڑے مرشد ردم دا بڑا خیال کیتا۔ انشاءاللہ اس ذکر دے وچ جیڑی نیت گھن کے آندا اللہ تعالیٰ دی ذات بابرکات اس نو اتنا ہی نواز چھڑیندا۔ اہل عشق دی گل کہ یا رسول اللہ وہ دل ہی کیا تیرے ملنے کی جو دعا نہ کرے، اور تمہیں بھلا کے مگر کوئی بھی جیا نہ کرے، اور غمیں فراق سے کوئی بھی مر نہیں جاتا، مگر کسی کو کسی سے خدا جدا نہ کرے۔ اور ایک دعا ہے، یا رسول اللہ تیرا پیار ساتھ رہے میرے زندگی بن کر، یہ اور بات کہ زندگی میری وفا نہ کرے۔ یا رسول اللہ زندگی وفا کرے یا نہ کرے، دعا اے منگدا شالا اس جہان تے بھی تیرے غلاماں دے وچ ہوواں تے اس جہان بھی تیرے غلاماں دے وچ ہوواں۔ سارے عزیزین نے ایصال ثواب دا اس خوبصورت انداز دے وچ اہتمام کیتا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا ذکر سجا دیتا۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات ساریاں اولاداں نو اے توفیق عطا فرمائے۔ جتنے والدین صحیح العقیدہ دنیا تو تشریف کھن گئے، اللہ کریم جنت الفردوس عطا فرمائے۔ محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی شفاعت عطا فرمائے۔
آیت مبارکہ میں تھوڑے سامنے تلاوت کیتی ہے. اللہ تعالیٰ دی ذات بابرکات فرمائندے تھوڑی جی سمجھن والی گل ہے. یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی روح، ہر عام روح نہیں، یا ایھا الناس نہیں، یا ایھا المومنون نہیں، یا ایھا المسلمون نہیں، یا ایتھا النفس المطمئنہ. اے گل صرف اس نال تھیندی پئی جیڑی اطمینان والی روح ہے، جیڑی سکون والی روح ہے، جیڑے دل اور جیڑی روح نو اللہ تعالیٰ دی ذات بابرکات نے نسبت دے فیض دے نال روحانی سکون عطا فرما چھوڑیا ہے، اور اس دا دل دنیا دیاں تمام تر رنگینیاں تو پاک تھی گیا ہے، اور جیڑی روح اطمینان پا چکی ہے، اللہ تعالیٰ دی ذات بابرکات فرمائنے جیڑی اے گل میں کریندا پیا اے اس روح نال کریندا پیا. یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی روح، ارجعی الی ربک، واپس آ ون اپنے رب دی طرف. کدے بھائی؟ واپس آ ون اپنے رب دی طرف. راضیۃ مرضیہ، اس حال دے وچ کہ رب تیرے نال راضی اور تو رب نال راضی. روح بھی اطمینان والی ہے، واپس اپنے رب دی طرف آ ون. انہی نہ اس حال دے وچ آ کہ رب تیرے نال راضی اور تو رب دے نال راضی. یا رب العالمین، روح بھی اطمینان والی ہاں، تو میرے نال راضی اور میں تیرے نال راضی ہاں، تو کیا جنت دے بھی داخل تھی سکدا؟ فرمایا نہیں، فدخلی فی عبادی ودخلی جنتی. اے سارا کچھ کرن تو بعد فدخلی فی عبادی، پہلے میرے بندیاں چ داخل تھی تے ود جنت دے بھی داخل تھی. سبحان اللہ. اطمینان والی روح اگر مختصر الفاظ دے وچ اکھاں تا جنتی روح واپس آون اپنے رب دی طرف، اور اے بھی گارنٹی نال ہے کہ رب تیرے نال راضی ہے، تو بھی رب نال راضی. یا رب العالمین سدھی سدھی جنت دے وچ لگی ونجا. فرمایا نہیں، جنت تو پہلے ایک مقام ضروری ہور بھی ہے، او مقام ہے فدخلی فی عبادی. پہلے میرے بندیاں چ داخل تھی ون، جلے بندے دے وچ داخل تھی ویسے تے ود جنت دے وچ داخل تھی ون. سبحان اللہ. حضرت مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ، آپ نے اس نسبت دا فدخلی فی عبادی دا بڑا خوبصورت جہا ترجمہ کیتا ہے. آپ دی زبان دی سنو. آپ فرمائیں دین کہ حضرت عیسیٰ علیہ السلام آپ دے دور دے وچ عیسائیاں دے دو گروہ ہیں. کتنے جی؟ جاگ کے باؤ. دو گروہ ہیں. ایک گروہ وہ آئی کہ جلے سرکار مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا نام نامی انجیل دے وچ آندا ہائی، تے ایک گروہ ادب نال محبت نال اس نا نو چومن لگ ویندا ہے. اور ایک انہاں دے وچ گروہ آئی جیڑا آدا ہے کہ یار پوری کلام اللہ تعالیٰ دی ذات بابرکات دی متبرک ہے، اس وکھرے نا نو چومن دا کوئی فائدہ یا نقصان نہیں، لہذا نہ چومیا کیتا کرو. کون فرمائندے پے نے؟ مثنوی مولانا روم دے وچ حضرت مولانا جلال الدین رومی فرمائندے پے. کہ فرمائندے کہ بود در انجیل نام مصطفیٰ آسرے پیغمبراں بہرے صفا بو صدا دے برانا میں شریف رونا دل دے پدا وصف لطیف. بو صدا دے برانا میں شریف. سیٹنگ میں کھائی رہا منڈے اسے ایک ادھر چاہوں سائن. بوسا دان دے برا نام شریف رونا دن دے بدا وصف لطیف. کہ جلے میرے محبوب دا نا آندا ہی نا تا اس نا تو لطافت اور فیض گھنن واسطے او اپنے ہونٹ اس نا دے اتے رکھ چھوڑی دے. مولانا روم فرمائندے دوہاں دی آخرت آ گئی، رب دی بارگاہ پیش کیتے گئے. یا رب العالمین دوہے عیسائی ہن، دوہے عمل دے اتے پورے ہن،
دوہیں عقائد دے وچ پورے ہیں، دوہیں ایمان دے وچ پورے ہیں۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا کوئی تفریق انہاں دے وچ۔ فرشتے عرض کی تھی یا رب العالمین دینی تفریق تا کوئی نہیں، ایک ادب دی تفریق ہے، ایک او ہن کہ جیڑے تیرے میرے محبوب دے ناں نو چمدے راندے ہیں تے ایک او ہن جیڑے چمن تو منع کریندے راندے ہیں۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا فرق تا کوئی نہیں، لیکن عابد تا شیطان بھی ہے، عالم تا شیطان بھی ہے، لیکن اس نو جیڑی ایک شے دی کمی آئی نا او شیطان بڑھا کے لگی گئی، او شے ہے عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ آج بھی عالم موجود ہیں، عابد موجود ہیں، لیکن او زاویہ اٹھا کے دے گنو جتھے عجز اور عشق نظر آوے او علم بھی حق تے ہے اور او عبادت بھی حق دے ہوتے ہیں۔ اللہ کریم نے فرمایا کہ جیڑا گروہ میرے محبوب دے ناں نو چمدا ہے ونجو اس نو میں بخشش عطا فرما چھوڑی ہے، اور بھلے ہی دین دے وچ کامل ہے لیکن میرے محبوب دے ناں دا احترام نہیں کریندا اس نو میں جنت نہیں بلکہ جہنم عطا فرما چھوڑی ہے۔ مولانا صاحب فرمائیں کہ نام احمد چون چمی یاری کند تاکہ نورش چون مددگاری کند۔ نام احمد چون چنی یاری کند۔ مولانا روم صاحب فرمائیں دے رہو سمجھانا لے سمجھو جہندے نا دی رب اے لج رکھیندہ ہے اس دے نور دی رب کتنی لج رکھے سی۔ سبحان اللہ۔ یا رب العالمین تو لجہ بھی رکھیندہ ہے۔ سبحان اللہ۔ رب نے فرمایا قرآن کھول اور پڑھ لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ میرا محبوب میں شہر مکہ دی قسم اٹھینا اس واسطے نہ اٹھیندا جو اتھے میرا گھر ہے، اس واسطے اٹھیندا ہاں جو اس دے وچ تیرے قدم لگ گئے۔ یا رب العالمین تو لجہ بھی رکھیندہ ہے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا اسا پنجابی چاہ دیا نا بھائی فلانے لگدے دا چہرہ ویکھ کے تے اے گل مننی پے گئی، فلانے دا منہ ویکھ کے اے گل چھوڑنی پے گئی، تا کیا اے ریت اور رواج رب دے نزدیک بھی ہے؟ ہاں بھائی ہے، آؤ قرآن پاک اٹھاؤ اور پڑھو تا صحیح۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ مسجد دل قبلتین دے وچ نماز ادا کرویں دے کھلوتے ہیں، دل دے وچ خیال آیا اور خیال آیا کہ یا رب العالمین پڑھیں دے نماز پہن کدا ان تھی ویا نا کہ میدا قبلہ تو بیت اللہ بنا چھوڑیا۔ آسمان در منہ اٹھایا، اللہ تعالیٰ نے فرمایا جبریل میں اپنے محبوب دا چہرہ ویدہ پیا تو اے نال نال قرآن بڑھائیا۔ فرمایا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها۔ اے میرے محبوب دیکھ تے صحیح تیرا آسمان دے ویکھنا کیڑا سونا پیا لگدا۔ قرآن پاک ہے۔ سبحان اللہ۔ تیرا آسمان دے ویکھنا کیڑا سونا پیا لگدا۔ یا رب العالمین تو بھی محبوب نو ویدا ہے۔ ایک شاعر نے جواب دیتا اسے کہ بھائی صرف ویدا نہیں، تصویر محمد عربی دی رب آپ بڑھا کے تقدار آ۔ تصویر محمد عربی دی رب آپ بڑھا کے تقدار آ سونے دی سونی صورت تے ایک جاتی پا کے تقدار آ تصویر محمد اور وہ نور مجسم صلی اللہ وہ نور مجسم صلی اللہ کیا نقش تیرے سبحان اللہ کیا نقش تیرے سبحان اللہ رب کنڈل والیاں زلفانو چہرے تو ہٹا کے تقدار آ تصویر محمد۔ سبحان اللہ۔
سبحان اللہ. ایسی تصویر بنی کہ رب خود ویدا رہا. آؤ اس تصویر نو ایک باری دنیا دے اتے آن کے اے تے ویکھو کہ رب تے اے اثر پیا اور کالیاں دلاں دے اتے اس چہرے دی زیارت دا کی اثر پوندا ہے. میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ایک جنگ دے وچ کھلوتے جہاد کریندے پین غزوہ دے وچ شریک ہیں اور کفار دی طرفوں لڑن والا ایک کافر اس نیت دے نال کہ حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے حملہ کرے بڑا تکڑا نیزہ باز آئی اودے کول نیزہ آئی اور اس زمانے جڑے آلات جنگ ہیں جڑے اسلحہ جات استعمال تھیندے ہیں ہر کوئی اپنے اپنے اس معاملے دا ایکسپرٹ ہوندا ہے. کوئی تیر انداز کوئی تلوار باز کوئی نیزہ باز. وہ بڑا تکڑا نیزہ باز آئی حضور علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات نو گلیندا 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 حضور دے سامنے تک پہنچیا. ہن نیت اے پہ کریندا اپنے گھوڑے دے اوتے بیٹھ کے کہ میں حملہ کراں کیونکہ دشمن ہے اسلام دا. سبحان اللہ. جلے نیزہ نپے اسنا اور نشانہ بنن واسطے حضور علیہ الصلوۃ والسلام دے چہرے تے نظر پہ گئی. اے او جڑائی جیندا نیزہ کراں خطا نہیں تھیا تے اگو او جڑائی جیندی نگاہ کراں خطا نہیں. آسمان دیر اٹھ ونیا تا رب قبلے تبدیل فرما چھڑیندا ہے. معذوراں دیر اٹھ ونیا تا اللہ تعالیٰ صحت عطا فرما چھڑیندا ہے اور گناہگاراں دیر اٹھ ونیا اللہ تعالیٰ بخشش عطا فرما چھڑیندا. سبحان اللہ. نیزہ نپ کے کھلوتا حضور دے سامنے اور حملے دی نیت کرنا چاہندا جلے حضور دے چہرے تے نگاہ پئی اس نا تا وک گیا اور سوچ دے وچ کھلوتا کہ اس جنے دی زیارت کرن تو بعد دل نہیں پیا منیندا کہ اس تے حملہ کیتا ونجے بلکہ دل اے پیادا کہ اس دے قدم نپ کے دے ونجے. سبحان اللہ. حضرت آدم چشتی رحمت اللہ تعالی علیہ فرمیندے کہ کیے جاز نظر وچ تیری جڑا آوے او وک جاوے پیشانی تے چمک نورانی او وچ نینا کجل سہاوے تے خلق تیرے نے مولئی دنیا کوئی ورلا جان بچاوے آزم ایڈا سونا ساکی سانو کدرے نظر نیا. او بھائی کیوں وگ گیا کہ دے گدائی. مولانا روم فرمیندن میں دسینا اس کے دے گدا فرمیندن کہ جلوائے اول کے حق پر خیش کر دی مشعل نور محمد پیش کر. مطلب کہ جلوہ اول کے حق پر خیش کر دو اور جڑے رب کریم نے ارادہ کیتا نا کہ اپنی صورت زمین تے گن کے آوے اپنا نور دنیا نو وکھاوے تے محبوب دی صورت بنا کے مدینے دے وچ تشریف گنایا مشعل نور محمد پیش کر. سبحان اللہ. نیزہ نپ کے کھلوتا آواز دیتی اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اجے مسلمان نائی آداب دا علم نائس دین دا علم نائس. اگر آیا تو میں مسلمانہ دے خلاف جنگ لڑانا اگر میں تیری گل من ونیا اگر میں تیری دعوت قبول کر گنا کیونکہ رب نو تو میں جاندا نا کیونکہ میرے سامنے رب نہیں کھلا میرے سامنے تو رب دا محبوب کھلوتا تو میں تو گارنٹی اسے کول گننی جڑا میرے سامنے کھلوتا. اے محمد تیری ذات میں نے کی گارنٹی دے سی. میرے محبوب نے انج نہیں فرمایا کہ ایک منٹ میں رب کول پوچھ کے نہ کوئی درخواست دیونا لکھ کے ریٹن دے وچ اپنا وا جبریل گھنوے سی کہ یا رب العالمین کیڑی گارنٹی دیواں. نہیں بھائی مختار کل جو ہے اللہ تعالی دی ذات بابرکات نے فرمایا میرے محبوب اما سائل فلا تنہر جیڑا جیڑی شے منگن آوی دتی تو رکھے تے تھوڑا میں نہ دے سکتا. سبحان اللہ. یا رب العالمین عجیب سوال تھی گیا کیڑی گارنٹی دیتی بنے. سبحان اللہ. میرے محبوب نے فرمایا کہ اے شخص اگر تو میری دعوت قبول کر گنا تو میں تینوں جنت دی گارنٹی دے دے سکتا. کیا کر دے سا جی؟ جنت دی گارنٹی دے سکتا.
اسے کہا ٹھیک ہے، تو صادق اور امین ہے، میں نے اس گل تے یقین ہے، لہٰذا میں نے اپنا کلمہ پڑھا۔ اس نے کلمہ شہادت پڑھیا، گھوڑے تے بیٹھیا مسلمان تھیا، اور دل دے وچ خیال کریندا کہ گھوڑے تو تلے اتراں اور اتر کے اس دے قدم چما، اس کول دین سکھاں، پاکیزگی سکھاں، نمازاں سکھاں، قرآن سکھاں۔ اے نیت کر کے گھوڑے تو لاون لگا، رکاب دے وچ پیر اڑیا، زمین دے اتے ڈٹھا اور اتھائی شہید تھی گیا۔ اس اسناد دے وچ حضور دے غلاماں نوں پتہ لگا کہ ایک کافر حضور دے تے حملے دی نیت دے نال آیا اور اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے انجام تک پہنچا دیتا۔ اس نیت دے نال اگا ودین کہ اس دی لاش نو چاہ کے سائیڈ تے وگا دیتا بنے۔ میرے محبوب نے فرمایا نہیں، اس نو اٹھاؤ اور اٹھا کے اس نو گن منجو، غسل لواؤ، کفن پہناؤ، جنازہ پڑھو، دفنا چھوڑو، رب کریم نے اس نو جنت عطا فرما چھوڑی ہے۔ یا رب العالمین، نہ اس نماز پڑھی، نہ اس روزہ رکھیا، نہ اس کوئی بانگ دیتی، نہ اس نو تو پتہ ہی نہیں، اجے تک تو آندہ پہ آ سکھن، تے اس نو جنت بھی عطا فرما چھوڑی۔ میرے مرشد نے فرمایا اس دا جواب میں تین دینا، فرمائے دیں کہ نہ میں جوگی نہ میں جنگم، نہ میں چلا کمایا، نہ میں بھج مسیتی وڑے نہ تسبیح کھڑکایا، جو دم غافل سو دم کافر، سانو مرشد اے فرمایا، مرشد سونی کیتی باہو، پل وچ جا پہنچایا، نسبت حاصل تھی گئی نا کامل دی، تا کوئی کمی رہی ہی نہیں، اس نسبت نے ساریاں کمیاں پوریاں کر چھوڑی۔ لیکن جو دم غافل سو دم کافر، جڑے غافل رہ گئے وہ مارے گئے، اور جڑے ہر ویلے وابستہ رہ گئے وہ تر گئے۔ سبحان اللہ۔ قبر دے وچ بھی اسے وابستگی دے اتے جان چھٹنی نہیں۔ جلے سوال تھی سی نا تیرا رب کون ہے، جواب تا آوے سی، بات سوال تے سی تیرا دین کون ہے۔ اگر صرف رب نو منن بچا سکے ہا، دین دا سوال نہ تھی وے ہا۔ اگر صرف دین نو مننا بچا سکے ہا، حضور علیہ السلام دے تے عقیدے دا سوال نہ تھی وے ہا۔ اور جڑے وابستہ نہ راسن او قبر دے اتے چاہے دین اسلام والے ہو سن، چاہے رب نو منن والے ہو سن، بخشش نہ گن سکسن۔ اگر بخشی ویسن تا او بخشی ویسن جڑے یار دی یاری والے ہو سن۔ سبحان اللہ۔ حضرت پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ کو بھی سوال تھی سی، آپ کے جواب دے سے اہل عشق دے جواب بھی عشق والے ہوندے۔ ذرا سوچو نا دل دے وچ کہ فقیر کول سوال پہ تھیندا کہ اس شخص دے بارے دنیا دے تے کی آدھائیں فقیر دا جواب سن کے اپنے مریداں اس نے جواب دے دیتا کہ اے جواب دے انہاں نے کہ اس صورت نو میں جانا کھا کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تو شان سب بنیاں۔ اور اتھے گل مکی نہیں، دسے صورت را بے صورت دا، وچ ونجو نہ ملسی، مسجد دے وچ ونجو نہ ملسی، عبادات دے وچ ونجو نہ ملسی، کتب خانے دے وچ نہ ملسی، اگر ملسی تا اس صورت دے وچوں ملسی۔ کیڑی صورت کہ دسے صورت راہ بے صورت
حقیقت دا پر کم نہیں بے سوجت دا کوئی برلیاں موتی لے ٹریاں سبحان اللہ. عارفین فرمیندے کہ بھائی صرف اے نہیں کہ اس صورت نال عشق کیتا ونجے اگر کوئی سوج بوجھ والا ہوے نا پر کم نہیں بے سوجت دا. بے سوجت کون ہے؟ جڑے دل دے وچ عقیدہ تو محبت تو نسبت دا بوٹا نہیں لگا ہوئے جندے دل دے وچ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے عجز نہیں دتا ہویا محبت نہیں دتی ہوئی کم نہیں بے سوجت دا کوئی ورلیاں موتی لے ٹریاں. پیر میرڑی شاہ صاحب پہ فرمائندے نو بولے ہو او اے تا او صورت ہے کہ اس صورت دے وچوں بے صورت دا راہ لب پوندا ہے. یہ عام صورت نہیں. کوئی گولن والا ہوگا نا کوئی قابل ہو تو ہم شانے کئی دیتے ہیں ڈھونڈنے والے کو دنیا ایک نئی دیتے ہیں لیکن ڈھونڈنے والے کو ہر ایک نو نہیں. سبحان اللہ. کیسا ڈھونڈنے والا اکھڑ سے تبوں کجے حضور علیہ الصلوۃ والسلام آپ دا ایک خادم اس دن آئی حضرت سلیمان فارسی. کہ نہ آئی جی سلیمان فارسی. روایات دے وچ آپ دی عمر جیڑی ہے 250 سال یا 300 سال اتنی آپ نے زندگی پائی ہے. آپ دے کل پوچھا گیا کہ جناب تساں کنی دائرہ اسلام دے وچ ہر کہندا اپنا اپنا ایک واقعہ ہے. حضور علیہ الصلوۃ والسلام دی نوازشاں دا انداز ہے. لطافت واسطے کسی نے پوچھا حضور تساں کن حضور دی بارگاہ دے وچ حاضر تھی ہوئے؟ سلیمان فارسی نے جواب دیتا کہ میں حضور دے ظہور تو پہلے ایک عیسائی عالم دا راہب دا خادم ہے کیونکہ اس ٹائم وہ دین ہے تا وہ عالم جڑے ہیں وہ ولی اور باصفا لوگ جڑے ہیں انہوں دے کول لوگ پڑھن اور خدمت واسطے ویندے ہیں. اس دا وقت پورا تھیا نا تو اس آکھیا کہ تو شام دے وچ لگا ون تے میری بڑی اچھی خدمت کیتی ہے. اتھے ایک عالم رہندا ہے وہ یہودی مذہب دا عالم ہے اس کول ون اس دی خدمت کر تینو کوئی کام دی شے لب پوسی. حضرت سلیمان فارسی فرمائندے میں شام ٹر گیا جتنی اس دی زندگی ہے میں اس دی خدمت کیتی وہ بزرگ آئی جلے وہ وفات پاون لگا اس آکھیا سلیمان تے نے کم دی گل سا چھوڑا میرے وصال دا وقت قریب آ گیا اوریاں بستر لپیٹ گن اور یسرب نکلوان. کنے نکلوان؟ یسرب تے ٹروان. اجے حضور آئے نہیں اجے مدینہ پڑھیا نہیں وہ پہلے اپنے علم دے سر دے اتے کیونکہ اس نے اپنی کتاباں دے وچ پشین گوئی حضور دی آمد دی پڑھی آئی. یسرب نکلوان میرا وقت تا نہیں رہیا میں تا اس تو پہلے وفات پا ویسا. یسرب وان اتھے اللہ تعالیٰ دے آخری نبی اور رب دے محبوب دا ظہور تھی مڑا لئی. اس دا ون کے غلام بڑھ میں کہا جی ٹھیک ہے کوئی نشانی. سبحان اللہ. اس نے 3 نشانیاں دسائیاں. اسا کیا ایک تا صدقہ نہ گنسیا صدقہ دے سے نہ تو قبول نہ کرے سی. دوجی گل ہدیہ قبول فرما گنسی. تریجی گل کہ پشت مبارک تے نا کنڈ دے تے جس نو کنڈا دیو موڑیاں دے وچالے مورے نبوت لگی ہوئی اس. یہ 3 نشانیاں دے کے نے اور 3 نشانیاں پوریاں کرن تو بعد اس دا غلام بن. کچھ دن گزرے اس دا بھی وصال تھی گیا. یہ نوجوان ہیں اپنا بوریاں بستر بدھا. اس ٹائم تھوڑا ایم ایم روڈ نہیں بنیا اس ٹائم موٹر وے اور راہداری نہیں بنی. اس ٹائم شاہراواں دے اوتے قافلے ٹردے ہیں شہر در شہر ملک در ملک اور اکیلا ٹرنا لگا ٹرنا اتنا محفوظ نہیں ہوندا تو لوگ قافلے دے بھی سفر کریندے ہیں. ایک قافلے دے ود کے دروازہ کھڑکھٹایو کہ اے قافلے والےو اگر اجازت دیو تے میں تھوڑے نال شامل تھیونا چاہنا مینوں یسرب چھوڑ دیویا. ٹھیک ہے بھائی آون قافلے والے نال شامل تھی گیا سفر دے تے روانہ تھی گیا. جے لوگ دے اوتے گئے نا اور سلیمان فارسی اپنے مسلم تھیون دی داستان پہ سنے دین تا انہاں قافلے والے دے دل دے وچ خیال آیا کہ غلاماں اور لونڈیاں دا دور ہے چنگا تکڑا نوجوان ہے اس نو اگر غلام بنا کے ویچے ونجے تے سن ٹھیک ٹھاک قیمت لب سکدی. انہاں فیصلہ کیتا اس نو بن لیو اس نو غلام بنا کے نو اس نو قیدی بنا کے نو ویچ چھوڑ سان قیمت لب پوسی. سبحان اللہ. محبوب دے غلام نو بن چھوڑیا گیا.
منزلاں ایڈیاں سوکھیاں تو نہیں ملدیاں نا، مشکلات تو گزارنیاں پونیاں. سبحان اللہ. ڈیمانڈ کیتی ہکا کہ میں قافلے دے سردار نال ملاؤ. سردار دے سامنے کیتا گیا. سلیمان فارسی نے آکھیا بھائی ہور تیرے کول کوئی شے نہ منگدا، آزادی بھی نہ منگدا، زنجیراں دی سختی دی شکایت بھی نہ کریندا، انہاں دے رویے دا بھی شکایت نہ کریندا. ہکا ریکویسٹ کرینا غلام بھی بنا ویچ بھی چا، لیکن ویچے ون کے مینوں یسرب دے وچ. سبحان اللہ. تے حضرت خواجہ غلام فرید رحمت اللہ تعالی علیہ بولے ہن جنا پدھا ویندا تے غلامی بھی قبول کیتی ویندا. شرط ہک رکھی کہ جو میں نے ویچنا ہی ہے نا تے ویچے اس شہر دے وچ جڑے دے وچ میرے محبوب تشریف گن کے آونا ہے. خواجہ صاحب فرماندے کہ توڑے دھکڑے دھوڑے کھاندڑیاں تیرے نام تو مفت وکاندڑیاں تیری باندیاں دی میں باندڑیاں ہم درد کتیاں نال ادب تے تتی تھی جوگڑی چودار پھرا ہند سندھ پنجاب تماڑ پھرا سنج بار تشار بازار پھرا مت یار ملم کئی سانگ سبب. سبحان اللہ. مت یار ملم کئی سانگ سبب. غلامی بھی تے قبول اس واسطے کیتی وینا مت یار ملم کئی سانگ سبب. تے واہ سونا ڈھولن یار سجن واہ ساولی ہوت حجاز وطن آ دیکھ فرید دا بیت ازل امروز ازل دی تانگ طلب. او دنیا لو لوگن تا جیون دی خواہش ہوندی ہے، او فریدہ تیری کے جی خواہش ہے امروز ازل دی تانگ طلب. فرید نو پتہ کہ جیندے عشق دے وچ رلدا رہیا اس روز ازل ہی نظر آمنا تے جیون دا فائدہ کیا جتنا جلدی ویسا محبوب دے مکھڑے دا دیدار کر گن سن. سبحان اللہ. عاشق بدھا ویندا پہنچ گیا یسرب دے وچ. انہاں کہا بھئی ٹھیک ہے تیری شرط منظور. ایک یہودی نو سیل کر دیتا گیا سلیمان فارسی. سبحان اللہ. ہن انتظار دے وچ ہر روز سنیت الوداع مدینہ شریف دا جڑا انٹریس آلا درہ ہے دو پہاڑیاں دے درمیان انہوں سنیت الوداع آکھیا ویندا ہے. اس دے نظر راوے کہ کیڑے او محبوب آسی جیندے واسطے ہر شے چھوڑ چھاڑ کے غلام بن گیا. ایک دن اس یہودی دے باغ دے وچ گودی ودہ کریندا بس چندہ میں نہیں ڈیمن انتصار ہے کہ بات دے چھوڑو گودی ودہ کریندا تو سبحان اللہ اہل مدینہ دے بال دف چاہ کے تے سنیت الوداع در بھج دے نظر آئے. دل دے وچ خیال آئے کہ شاید او آ گیا جیندے انتظار دے وچ میں بھی غلام بنے ہوئے. سبحان اللہ. تھوڑی دیر تو بعد گلی دے اتے صداواں گونجن لگ پئیاں. کیڑی صداواں ہیں کہ تالا بدرو علینا تالا بدرو علینا من سنیت ودائی وجبت شکرو علینا وجبت شکرو علینا مدال ترجمہ بھی سنو نا. اہل مدینہ آکھیا کہ ہر کہندا میلاد مناون دا اپنا رنگ ہے. چند نو آکھیا ویندا قمر. کی آکھیا ویندا جی؟ قمر. اور 14ویں دے چند نو آکھیا ویندا بدر. اہل مدینہ نے آکھیا
तताला अल बदरो अलैना सादे ते 14वीं दा चंद चढ़ पे ने केशे जी आम चंद भी नहीं कमर भी तलू नहीं थिया सादे ते 14वीं दा चंद चढ़ पे ने मिन सनियतिल वदाई ओ जड़ियां दो सनियतुल वदा पहाड़ियां उन्हां दे विचों वजबत शुक्रो अलैना मादा लिल्लाह दाई ओ सारे ते शुक्र वाजिब थी गया जो रब सानू बचावण वाला भेज छोड़या है सारे मिलके मेरे नाल एक बारी शामिल थी हो ना कि ताला बदरो अलैना मिन सनियतिल वदाई वजबत शुक्रो अलैना मदाल दाई या नबी सलाम अलैका या रसूल सलाम अलैका या हबीब सलाम अलैका सलावतुल्लाह अलैका। सुभान अल्लाह। मैं थोड़ा ज्यादा टाइम में गिन सकता डिठा तताला अल बदरो अलैना एक 14वीं दा चंद वाकई सनियतुल वदा दे विचों चढ़िया आंदा है दिल मन गया कि ए उह है जेंदी गुलामी अल्लाह ताला दी जाते बाबरकात ने मैंने अता फरमाई जेंदे वास्ते दर दर दे उत्ते रुल के आंदा पिया खजूरां गिदियां पहुंच गया हुजूर तारुफ कोई नहीं अजे हुजूर ने फरमाया असा नबी हां असा सदका ना गिंदा दिलां दे हाल जानन वाले हैं एक निशानी पूरी थी गई याद ने ना 3 निशानियां हुजूर ये सदका नहीं ये हदिया है हुजूर ने कबूल फरमा गिदा ये तां सौखियां शर्तां हैं ये तां जाहिर थी गईयां हुण रह गई हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दी मोहरे नबूवत दी ज़ियारत उस हस्ते के सबब कीते वने सुभान अल्लाह गुलाम बच्चे जरा हौसला करके बैठो उस हस्ते गुलाम तड़पदा है बहाने गुलींदा के कहण जरिए मैं ज़ियारत थी वने हुण इश्क भी अपने उरूज ते के गुलाम बन वञा लेकिन उस्ताद ये दसाई हुई शर्तां भी मनावणियां जरूरी हैं एक दिन बड़े लंबे टाइम तो बाद एक जनाजे दे विच सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम आप तशरीफ गिन के आए और सुलेमान फारसी उस जनाजे दे विच सरकारे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे पिछू पिछू थी गए जेले सुलेमान फारसी हुजूर दे पिछू पहुंचे ना हुजूर ने अपनी चादर मुबारक उतारी और सुलेमान फारसी दे फेंक छोड़ी और ढूंढण वाले देख गिन जेड़ी शै गुलिंदा वदा है सुभान अल्लाह चादर मुबारक उतारी पुश्त मुबारक नू नंगा कीता मोहरे नबूवत गुलिंदा वदाई ना अगर दसिया आखिया कि हुजूर विखाओ ता अदब दे विच फर्क आंदा है ए लजपाल दी लजपाली हाई कि गुलाम मुंह दे विचों जाहिर नहीं कीता ते अल्लाह ताला दे महबूब ने दिल दा हाल भी जान किता कि दुनिया दे सारे राजानू हसनैन दा नाना जान दे जो होया जो कुछ होना है महबूब यगाना जान दे ते बावे पैरा है अंगारे ने पर दिल विच यार प्यारे ने पर दिल विच यार प्यारे ने मजा की इश्की दी मस्ती दा हबशी दीवाना जान दे सुभान अल्लाह मेरे महबूब ने दिल दा हाल जान के चादर मुबारक हटाई ना गुलाम नू निशानी नजर आ गई हुजूर दिलां दे हाल जाना ना आलियो इतना सियाण गए हो कि गुलीदा के वदा ए भी मेहरबानी करो चा जैसे चांदा अता भी फरमा छोड़ो मेरे महबूब ने फरमाया वत पढ़ ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम क्योंकि मेरे टाइम दे विचों 5 मिनट रहंदे हैं
ایک آخری گل عرض کر کے اپنے مرشد کی بارگاہ دے وچ اجازت گنسا. اب آپ تشریف گرین، خوش آمدید. اللہ تعالیٰ دی ذات بابرکات اہتمام قبول فرمائے. حضور غوث العظم سرکار ایک دن آپ شہر بغداد دے وچ اپنے حجرے مبارک دے وچ تشریف فرمائے اور آپ تک اطلاع پہنچی کہ بازار دے وچ ایک عیسائی اور ایک مسلمان دا آپس دے وچ جھگڑا لگا ہوا ہے. کتاب دا نام ہے بہجت الاسرار، جتھوں میں بیان پہ کرینا اس دا نام ہے گلزار مقیمی، لکھن والے حضرت میاں محمد بخش عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ. بازار دے وچ جھگڑا لگا ہوا اور جھگڑا کیڑے موضوع تے ہے؟ او وجہ او گل اے ہے کہ عیسائی آدھا میرے نبی دی شان زیادہ، مسلمان آدھا میرے نبی دی شان زیادہ. عیسائی دے کول دلیل اے ہے کہ میرے نبی نے حضرت عیسیٰ روح اللہ آپ نے مردے زندہ کیتے ہیں. اگر تو آدھا کہ تیرے نبی آخر الزمان دی شان زیادہ ہے تو کوئی ایک مثال تے دے کہ حضور نے بھی مردہ زندہ کیتا ہو. سبحان اللہ، ایمان تے بن گئی. لیکن اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ایمان سنبھالن آلے بھی رکھے. جلے اوکھیاں بن ونجن تو لجپال اپڑ ویندے. حضرت صاحب نے فرمائی نا، چنگے سنگ ترے، چنگے سنگ ترے. سبحان اللہ، جڑے چنگیاں دے سنگ لگ گئے نا وہ تر گئے. اے بھی چنگا سنگ تر آئی، چنگیاں دا سنگ لگا ہویا آئی. مرشد پہنچ گیا. او کہ رولا حضور رولا یہ ہے کہ میں آدھا میرے نبی دی شان زیادہ، یہ آدھا میرے نبی دی شان زیادہ. دلیل اے دیدہ کہ میرے نبی نے مردے زندہ کیتے ہیں، تیرے نبی کوئی مردہ زندہ کیتا تا رسا. حضور نے فرمایا بس یہ کچھ گل ہے. اگر اے گل دے اتے گل رکی ہوئی ہے تا اے غوث پاک اس دے غلامہ دا غلام ہے، مردہ تا اے بھی زندہ کر کے دے سکتا ہے. لکھ گنو بہجت الاسرار کتاب حضور غوث پاک دی ہے. دوسری کتاب گلزار مقیمی میاں محمد بخش عارف کھڑی دی ہے. تو ہاں دے وچ واقعہ موجود ہے. سبحان اللہ. حضور نے فرمایا بھائی کہ چاہنا کہ مردہ زندہ کیتا ونجے؟ حضور چاہتا تھا یا کر دیو تو رولے ہی مکرے سی. عیسائی نے آکھیا. حضور نے فرمایا اچھا انج مردہ زندہ نہ کریندا، مردہ انج زندہ کرے سا قبرستان دے وچ آ قبر دے اتے ہاتھ رکھ، جیڑی قبر تے ہاتھ رکھے سے اسے دا مردہ زندہ کر کے دے سا. سبحان اللہ. مردہ زندہ کر کے دے سا. گل اڑ پھس دے وچ آ گئی. پنجابی دا لفظ، ساری زبان دا خوبصورت لفظ لطیف. اڑ پھس دے وچ آ گئی. لوگن بھی پتہ لگا. لوگاں کہا ٹھیک ہے بھائی. اس دا دل بھی من گیا بھائی جڑا ایڈے اعتماد نہ راندا پیا ہو سکدا اٹھا کھلارے میں بھی کو پرانی مزار گولا جڑے دی ہڈیاں بھی گل گئی ہوں. لیکن اس نو نہیں پتہ کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے انہاں نو بھی زبان کن عطا فرمائی ہوئی. سبحان اللہ. پہنچے ایک مزار دے اوتے، ایک قبر دے اوتے. اس نے ہاتھ رکھیا، جناب اس نو زندہ کر. حضور نے اپنی اکھی مبارک بند کیتیا، مراقبہ کیتا اور آپ نے جواب دیتا. حضور غوث پاک آپ نے فرمایا کہ میرا کے ہاں سن تو بائی اے گور گوالی جے آنکھیں تاں گاندا اٹھے اس قبر داوالی. حضور نے فرمایا جڑا قبر آلائی نے گویا ہائی ہن تو دسا انجی اٹھی وے یا گانا گاندا اٹھی وے. وہ بھی میرا خیال ہے کوئی ذوق والا آدمی آئی. اس نے جواب دیتا میاں صاحب دی زبان دے وچ. اس نے کہا جے کر ہووے اے گل ہتھوں چنگی مجلس اندر چنگا لگے دا چنگ بجا دا چنگی. کہ حضور اگر ان تھی ونے تو وقت مزہ آسی، محفل بھی لگی پئی ہوئے تے جڑا آوے تے گاندا آوے تے وقت مزہ ہی اور بن ویسے. حضور نے فرمایا ٹھیک ایک گل دسا کیونکہ گل آئی میرے نبی دے اوتے
جلے حضرت عیسیٰ روح اللہ آپ مردہ زندہ کریں ہیں تو آپ کیا فرمیندے ہیں؟ اس آکھیا جی کم بے اذن اللہ، اٹھ اللہ دے حکم نال۔ حضور نے فرمایا نہیں، کم بے اذن اللہ تا او پکارن جیندہ رب باہر وسدا، میں آکساں کم بے اذنی۔ سبحان اللہ یار تا تیرے اندر وسدا تینوں ایویں پین بولے کی، میں اس نو ابریسا جیڑا میرے دل دے وچ وسدا۔ اس نے کہا ٹھیک ہے حضور، کہ آدھے ہیں جلے مردہ زندہ کریں ہیں، فرمایا کہ کم بے اذن اللہ پکارن اسے آنکھ سنایا، کم بے اذنی پیر پیران دے مردے نو فرمایا۔ ہویا کہ گاندا چنگ بجاندا مردہ باہر آیا گوروں، دیکھ تماشا دریا ناظر میرا سن دے زورو۔ دل حضور نے فرمایا نا کم بے اذنی، اٹھیو قبر آلیا میرے حکم دے نال۔ حضور دی کتاب اٹھا کے ویکھ گنو، مردہ قبر دے وچوں اٹھیا باہر آیا تے واجہ وگیندہ باہر آیا۔ سبحان اللہ، کتاب دے وچ غلطی ہو گئی تھی، اس وجہ سے ایسا نہیں ہو سکتا۔ بھائی کتاب دے وچ لکھے ہوئے آپ پیر صاحب تو سنتا فرمائی بیٹھے ہو، ایتا محض روایات ہیں اور ان دا کوئی سر پیر نہیں۔ میرے بابا جی حضرت محمد مقبول احمد رحمت اللہ تعالی علیہ آپ دا وصال 1907 دے وچ بیٹھے چپڑ شریف اور لسی بٹی پئی، لسی بٹی پئی، بچے دوڑے اس کار اس کار کیونکہ حضور دے مہمان ہیں۔ تو حضور نے فرمایا بچے کیا مسئلہ؟ حضور لسی بٹی گئی، دودھ کنج جمسی، دہی کنج مرسی، مہمانوں نو کنج دتی ویسی۔ حضور نے فرمایا بچے چھوڑو جاگنو، جمسی بغیر جاگ تے جمسی اور قیامت تک جمسی۔ 1907 دے وچ میرے بابا جی دا وصال ہے، اج ہے 2023۔ او چھوڑو کتاباں دی روایتاں تے یقین کرو یا نہ کرو، اج بھی چپڑ شریف لگیا ہو، دو کپاں دے وچ دودھ رکھو چا، جیڑے تے نیت کرے سو کہ اے نہیں جمے، جاگ نہ لویا ہے، راکھی کریا ہے ساری رات، سویرے نہ جمے پے ہوے تے میں نے غلط آکھ چھوڑیا ہے۔ ایک کتاب دا حوالہ نہیں ہے، عملی حوالہ ہے۔ سبحان اللہ، جنہوں رب نے شان عطا فرمائی ہے اس دی شان کوئی گھٹا نہیں سکتا۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے بھی دعا ہے اللہ کریم سارے عزیزین دے اہتمام اپنی بارگاہ قبول فرمائے، اور بالخصوص سارے ساؤنڈ والے عزیزین نے بڑا خوبصورت ساتھ دیتا، اللہ تعالیٰ نے برکت عطا فرمائے، دوران کلام کمی بیشی معاف فرمائے۔ وما علینا الا البلاغ المبین، جزاک اللہ خیر۔ سبحان اللہ، ماشاءاللہ، بڑے پیارے انداز کے اندر پیر صاحب نے ہمیں خوبصورت خطاب ذیشان سے دعا کے لیے ہاتھ اٹھا لیا۔ مدرسے دے اہتمام تو سنبھایا، اچھا ماشاءاللہ ماشاءاللہ، اللہ تعالیٰ دی ذات بابرکات۔ اس دور دے وچ سب تو زیادہ جڑی کمی ہے وہ علم دی ہے، اور اس تو بھی زیادہ جڑی کمی ہے وہ ساری خواتین دے وچ علم دی ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ ہاتھ اٹھا کے نو اللہ تعالیٰ دی ذات بابرکات ملک صاحب دی اس کوشش نو کامیاب فرمائے، اللہ تعالیٰ اجر عظیم عطا فرمائے، اللہ تعالیٰ دی ذات بابرکات بلا رکاوٹ بلا مشکل اس نو کامیابیاں سمیٹن دی توفیق عطا فرمائے، اور محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے دین دی تعلیم نو گھر گھر عام کرن دی توفیق عطا فرمائے۔ جیڑے آباب وچ شامل ہیں، منتظمین ہیں، متوسلین ہیں، اس دے وچ پڑھن والے طلباء ہیں، پڑھاون والے اساتذہ ہیں، اللہ تعالیٰ دی ذات بابرکات سارے نو برکتاں اور تاثیر عطا فرمائے، عشق و محبت عطا فرمائے، ہدایت عطا فرمائے۔ وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ نور رشی محمد